خضر جعفری عزت شاہ اور جتنے عزیز و کارم ساڑے سید زبیر حسین شاہ، سید جعفر حسین شاہ، سجاد حسین شاہ، غلام عباس حسین شاہ، جتنے پیر منظور حسین شاہ، جتنے اس بارگاہ یا بارگاہ دی قرب و جوار دفن مالک انہاں دے درجات بلندی عطا فرما، انہاں دی قبروں روشن اور منور فرما، میرے مولا مہربانی فرما اور رزق دے جس وچ محمد و آل محمد دا حصہ ہوئے، میرے مولا ساڑی توفیقات اضافہ فرما، التجا ہی ہے جیڑی شام تو ٹر کے اپنی ماں دے جنازے واسطے آئی اور راضی جاوے، جیڑی جنت البقیع چھوڑ کے بی بی دے جنازے واسطے آئی اور سانو دعا دے کے جاوے، میرے مولا تیری بارگاہ سے اپیل کر دیں جنازے وارثاں نال سونے لگے دیں، جیڑے جنازے دے وارث ہو جو بھی پھیلا کے التجا کرتے ہیں آؤ اور اپنی پاک جدہ دے جنازے دے شرکت فرماؤ، میرے مولا سانو وارث زمانہ دی معرفت نصیب فرما، اس قابل کر گناہگار اکھاں مار میں دینا لین دا بہت سلمان دے قابل ہوں، ساڑھے پردے علی وارث تجاد ظہور فرما، بلند آواز نال صلوات پڑھ لو سارے۔ وارث دے ذکر تو بھی آغاز کردہ، کچھ لوگ اعتراض کر دیں اگر توڑا 12واں ہے تو نظر کیوں نہیں آدھا، میں انہوں نے جواب دینا چاہنا، سرے عرش بری نوری محلہ تو نے دیکھا ہے، سرے عرش بری نوری محلہ تو نے دیکھا ہے، شب معراج سرور کا مصلی تو نے دیکھا ہے، اور میرا مہدی دکھائی کر نہیں دیتا تو پھر کیا ہے، جسے تو سجدے کرتا ہے وہ اللہ تو نے دیکھا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ملیک الحجت من الاسلام الاسلام صلوات علیہ وعلا علیہ فی حضرت ساتھ من ساتھ الرحمن الرحیم وحفظ اللہ الرحمن تسکنہ وعزت اتاؤں میرا کریم اللہ محمد اللہ بخاری صاحب دی طرفوں مذہب بھائی دی طرفوں نال بچہ دی طرفوں اس گھر طرفوں تمام نگر نیاز تمام ذاکرین دی پڑھائی میرا کریم اللہ کے دن دا صدقہ اپنے دربار میں نزول قبول فرما دعا کرے درنا میرے کریم میں اس گھر کو آباد شاد رکھ سوائے گھر میں حسین بادشاہ دے کوئی گھر نہ دے میرے کریم اللہ جیڑے آئے دے دن دست کے جیڑے بیمارے نے امام سجادی بیمار سکتے شفا کلیدہ فرما میرے کریم اللہ اس نازک دور دے بیچ ہر امیر خرید کی عزت محفوظ رکھ جیڑا دلی مقصد لے کے آئے ہو حسین بیمار تھوڑا پورا فرماوے جیڑے حج و زہرانی تمنا رکھ دے میرے کریم اللہ نے حج و زہرات کرنے دی توفیق عطا فرما میرے کریم اللہ امام زمانہ وقت امام دا جلد ظہور فرما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن لعنت صلوات پڑھو حسین کی ذات ہے علی کے نام سے ہی الہی نظام زندہ ہے علی کے نام سے ہی الہی نظام زندہ ہے یہ ہے تو خالق کا نام زندہ ہے لگا کر ہم نعرہ بتاتے ہیں زمانے کو ہم وہ لوگ ہیں جن کا امام زندہ ہے صلوات پڑھو حسین کی عظمت ہے جس نے کہا ہے جھوم کے نعرہ حیدری اس نے تمام بزم کا ایمان پڑھ لیا اور جواب میں جس نے کہا یا علی مدد اس نے تو ایک سانس میں قرآن پڑھ لیا صلوات پڑھو حسین بادشاہ دی ذات ہے کچھ اس طرح سے یہ دنیا ہے مومنوں کے لیے کچھ اس طرح سے یہ دنیا ہے مومنوں کے لیے جیسے کفس میں پرندے دکھائی دیتے ہیں علی بادشاہ کا بغض ہے جن حاجیوں کے سینوں میں خدا کے گھر میں پرندے دکھائی دیتے ہیں اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت میرے کہا علی اللہ علیہ نالے کہ اللہ کی امانت ہے یہ حیدر کی ولایت اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی اوے تم دشمن حیدر سے کبھی رکھنا نہ اللہ کیوں اس جرم کے مجرم کی ضمانت نہیں ہوتی صلوات پڑھو حسین بادشاہ دی ذات ہے
حسین تیرے غم میں کائنات روتی ہے، حسین تیرے غم میں کائنات روتی ہے، نکل کر دن اور چھپ کر رات روتی ہے۔ صلوات پڑھو حسین کی عظمت پہ۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ دل وچ اللہ
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات، سیند قاتلان تلانت، بلند سروات، مولا ہاتھ بھی خیر رکھے تے باعثت دادی زندگی کرے تے بچے بھی خیر ہوئے اور مقصد بھی ہر جوڑچ قصیدہ تے طالب دعا میں لیدنا چاہیے جتھے رب دا پاک سلام آدھے میں لیدنا چاہیے جتھے رب دا پاک سلام آدھے سلوان ایند گھر دی شاند ساما آت کو قرآن سنا ایند گھر دی شاند ساما آت کو قرآن سنا ایندو آرے دے بڑے جبریل غلام آدھے سلوان ہم بڑیا رہنگ پہ اس بھی توڑا کھاندے پہ بڑیا رہنگ پہ اس بھی توڑا کھاندے پہ کھا کے بالکل بھولنے میں نے کی
میں خدا تو بطول تے پیا سمجھیندا میں خدا تو بطول تے پیا سمجھیندا نہیں تھے نہیں نبی گندے ای ڈاٹ فقط امام دا سروا دعائے ظہور امام زمان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حال الساعت وفی کل ساعت من سعد لگ والنہر ولیا وآخر وقائد وناصر ودلیلا وعیدن حتی تسکنہ وردکات وان وتمتع فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی اللہ محمد وآل محمد صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت دشمن آل محمد تلانت باواز بلند صلوات جہاں میں ایسا کام شبیر کر گیا جہاں میں ایسا کام شبیر کر گیا اس لمج ذل کے نام کی تشہیر کر گیا آؤ غور سے سنو اذان سارے دوستو اذان کیا ہے بھائی جان حسین دی زندہ بادی دا ہوکا جڑے ویلے مسجد اذان آدھی پئی ہوئے پتہ لگ ویندا حسین زندہ باد یزید مردہ جہاں میں ایسا کام شبیر کر گیا اس لفظ ذل کے نام کی تشہیر کر گیا آؤ غور سے سنو اذان سارے دوستوں اذان کہہ رہی ہے یزید مر گیا حسین زندہ باد حسین دے منن والے زندہ باد کوئی مننے تاں بھی حسین ہے کوئی نہ مننے تاں بھی حسین ہے جو سر کٹا کے بھی جیتے بازی ہے ایسا غازی حسین میرا جو سر کٹا کے بھی جیتے بازی ہے ایسا غازی حسین میرا نماز جس کی نماز پڑھتی ہے ایسا غازی حسین میرا تو دیکھ کے لاکھوں بیکار سجدے اے دعوے کرتا خدا ہے میرا خدا تیرا بھی اس پہ راضی ہے جس پہ راضی حسین میرا صلوات پڑھو محمد والے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین صلوات الصلاة والسلام علی جلیلات المخدومات المسمومات المظلومات محرومات ناكملات سبيها سيادة النساء العالمين كمان کر کے صلوات
دے بڑھڑے بھران رو رو کے بھیا جی سجاد بھرا میں تھاک بھیا تے نروار کو کتنی دیر پوچھ ظالم تو میں بہروا مڈے درد کریں دن پھر امام سجاد کیا دنا جا پائے تقسیم انعام ہو دینا تے تڑے پیو دے قاتل ڈھیرے اجل لوٹ کر بلدی آئے وہ پیش سی ساڑی پیشی کو مہدے لیکن کمینے نام تو پرست ہے کوئی آدم اکبر نمارے ساکی نبی آئی کوئی آدم غازی دے بازو قلم کی تن ساکی علی آئی کوئی آدم حسن دلائے تے گھوڑے بجا چھوڑے ہیں کوئی آدھا اس کا نترائے پھلا تیر مالا ایک ظالم ہے جڑا بکواس کر گیا دھائے میں دین دا کعبہ ڈھایا ہے میں حسین نو مارے آئے ایک کمینہ دیکھ کیا دے جسات حسین نو کیوے مارا ایک کمینہ دیکھ کیا دے پہلے زخمی کڑ دے زہانو رکھیا دیوات ظلفہ میں چھات پایا میں کڑ کڑ سائیاں آئے وہ تیرا واری دے گل دے خنجار چلایا تے مڈی تیر مزراب تے دھیوں دی تے مڈی خنجار دے وچ ہاتھ پایا میں مار تماچے معصومہ کو بہوں اوکھا خنجار اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہم ولا ابائی فیاض سات وفی کل سات من سات لیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنو ورزقاتا وتمتعو فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل آواز بلند سلوہ نعرہ تکبیر خالق اکبر کا نام بہت بلند ہے یک زبان کا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت آل محمد نے ہر دشمن تلانات آواز بلند سلوات حیدر کے مدارج کو گھٹانے والوں حیدر کے مدارج کو گھٹانے والوں سن عظمت معصوم چھپانے والوں عمران کے بیٹا کو ملائکہ بھی نہ سمجھے تم کون ہو غیروں سے ملانے والے آواز بلند سلوات حیدر کی ولایت تو ہی بتلائے منافق حیدر کی ولایت تو ہی بتلائے منافق کہ دریا نہیں دیتی کہ سفینے نہیں دیتی ہاں جو ایک بار حیدر سے کر لیتا ہے عداوت لعنت اس سے چین سے پھر جینے نہیں دیتی اعوذ باللہ
الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات والطيبين الطاهرين المعصومين ولعنة الله على قوم الظالمين ومنافقين بشمارك صلوات جمعی چھکڑی والی ماس اکبر دی ایوے چپڑا جمعی چھکڑی والی ماس نانے دی دیکھنا پتار کو بھاگے بلوا میں سیرے دی جا تے اکبر کو کھڑا تا تو لانا بلا ایو منظر وے ایک سین مسومہ تے کھڑی پیو کو شاہ دیواوے توڑے آج تاکہ کو ہے وہ بیج چا بابا وہ جیڑا سورا کو گھنیا آج سورا ہویا اکبر ٹوریا ویدائے چلو یولی اکبر لین تو چلی آئے میرے امام نے پتر دا سر جا کے چولیت رکھے آئے دور بیٹے زاب کرے دیا آئے بابا جنیا تا مریا دور دوڑے چیرے دیکھے ہوئے سیدہ دا اکبر پاؤں آکھا آیا تڑی لاشی ہوتے تے مگا اکبر پتر جوان اے بھی جان دا باؤں اکھال دائے وہ مگا لازے دا میمون سیدہ دائی اکبر نال مگنا لی اللہ مینو کچھ نہیں کسدا تے کار پیو دیکھ احسان دے تائی کو جیدہ کھنے ہے وہ گھن وجنا ہے وہ تیریاں پھپیاں دا فرمان نعرہ تکبیر ماشاءاللہ مجمع کافی ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ حیدری دعا کرنا تو سا شریفہ نہیں پاک مقام تہر مقام تے پورا یا مولا منظور تے بانیان سید مظہر عمران بخاری صاحب دا اس صفحے ماتم منبع گئے مرجع خلائق بی بی نرجس قطور دے ویڑے دی رونق عسکری بادشاہ دا لب تے جگر میرا مولا باتی منظور تے منقول شریفہ ساتھ ساتھ دے دورچ انقلاب دے زمانے چھار غریب امیر دی عزت محفوظ اللہ کے دوالم سرکار حجت کو بھیجن تاکہ حق اور باطل کا فیصلہ ہوگی اتنے میں ڈیوٹی آل محمد دیواں بڑے خلوص نال بڑی محبت نال بڑی عقیدت نال سماعت فرماونا جو بقیہ دی ملکہ یہ حسین دعا دے سلوات پڑھو پاکہ دی ذات تے بلند آواز سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ
باہر بیٹھتے نم نماز ترمائی پڑھتا جانا سوچ مت دیر نہ کر مجلس شبیر میں آ ممکن ہے تجھے زہرا کی دعا مل جائے اور فاطمہ کہتے ہی صاحب عصمت بی بی کو ہے اس کی چادر سے محمد کو شفا ملا بخاری صاحب پوتن جی نے میں 2 منٹ باہر جا سلوات پڑھو پاکہ ذات تے بلند آواز حبش کی بستی ہے نام محمود ہے جتی لا کے طاقتے رکھیے پترہ نو کٹھا کار کے بھی کیا دیئے اے شائیاں جانے اے ریایا جانے تو سر جانو میں ہوں عرشہ کی شائی کرن جانے دور پہیے میری سین پاک حویلی دا بوسلیس پاک در دا بوسلیس برتن صاف کی دس نام فضا ہو گیا اسے جناب فضا نہ ہو گیا دنیا تو انتقال کبارے چاہے نکیر ہے نہ آکے سوال جواب پوچھے میری سین دوئے پاسے رکھ بوڑیا اے وے کیا دے تو کسے دی آمہ دے کسے آمنا ہے میری سین جیڑی گال کی تھی نہ دے نال میں قصیدہ شکر چاہیے بلند آواز نال سلوات پڑھو پاکہ دی ذات تے او میری مدد کیتے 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 سرداروں دے ویکھی میری مدد کیتے سرداروں دے ویکھی ذمہ داران چاہے ذمہ واریوں دے ویکھی میری مدد کیتے اور ترمز تیرے کے نباد چادرو میں نوکس اور ترمز تیرے کے نبائی میری مدد کیتے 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 سرداروں دے ویکھی میری مدد کیتے سرداروں دے ویکھی ذمہ داران چاہے ذمہ واریوں دے ویکھی اور ترمز تیرے کے نباد چادرو میری امداد کیتے سردار ہوں دے ویکھی ذمہ داران چاہے ذمہ وار ہوں دے ویکھی شیر سنا مولیاں دے ایمان دادو جنجر مقام تے بیٹھے میری سین انہا کے امان ربوں کا میری سین نہیں بولی چوپی خاموش ہے اے وے کیا دے بولے دے کیوں نہیں جواب کیوں نہیں دے دے میری سین نہ دے پاسے وے کیا دے میں سیدان دنوں کے میں نہ بولا میری مرضی میں سیدان دنوں کے میں نہ بولا میری مرضی دادا سردار میرے سردار دائے درزی توجہ ہونے جمداد والی باروں آئیوں دے ویکھی میری مدد کیتے آبادو چادرو بخاری صاحب یہ لنگر نیاز مولا توڑا قبول تے منظور ایک میشن یقیناً منظور ہے مولا ترمز تیرے کے شیر سنانا میری سین جس تے میں گا کی تھی
میری سین دے پاس فرشتیاں موڑ سوال کیتا کنا آونا ہے کتوں آونا ہے کائیں آونا ہے میری سین انہاں دے پاس وے کے جڑی گل کیتی ہے شعر سناواں کی میں بھائی ہن کربل جوا سن سونے میں سے ایک شعر پڑھ کے ایک بند پڑھ سانے تالے پہ دعا بلند آواز نال سلوات پڑھو میں ایک شعر پڑھ لیں بلند آواز نال او سرداری نا سیادانو ججے شعر سنانا مولانا دے ایمان دا دو جنجر مقام تے بیٹھو توجہ نال سماعت فرماونا کیویں بھائی منے آنا منے کوئی گل اے عقیدے علی دے رودا میں جا وانگ مٹی کر کلا کتانو او بچ دیئے اتنا کافی ایک جملہ مسیدہ مقام تک بیٹھیو مولا ترمز دے رکھن اے مومن مرتباد رمی تیڑی کی تیگار روانی یا نال خلوص دے آیا کر یا وچ مجلس دے آنے کیوں ماتا پاس نال سجا رہا انہیں دکھیو زخم دکھا نہیں جڑے وال کھلے ہیں شام دے وچ دوبارہ وال کھلے او دکھن دی کہانی سنو
तमाम आज़ादारान हुसैन इतनी गुजारिश करसां आज दी रात कोई 10 मुहर्रम तो घट नहीं सादात दे वेड़े च 2 जनाजे हैं एक है हुसैन दी दस्तार दे वारिस दा जनाजा एक है उस बीबी दा जनाजा जिन्हों हुसैन ते पाक बीबी आलिया अम्मा सदे ने जे अगर मकसद थोड़ा आज़ादारी मजलूम करबला है फिर बैर वक्त ज़ाया करने दा लोग पिंडाले तशरीफ ले आओ और बाखुदा क्योंकि मैं खुद करीम करबला के दर्द गदागर हाँ पूरा साल हुसैन की गदागरी करके अपने बच्चों का पेट देने और सुन लो एक लफ्ज़ बड़े गौर नाल इमाम हुसैन का फरमान है चाचा जी करबला चो लंगर उसे दा आंदा है जेड़ा अपना पेट कट के हुसैन के नाम ते खर्च कर ठीक है मैं मजलिस की पहली नशिस्त रखी है ना 2-3 साल तो सिर्फ इस वास्ते कि मेरे इलाके के ਜਿਹੜੇ मुअज़्ज़िज़ ज़ाकिरीन ने नाराज होकर ना जाए सिर्फ इस वास्ते क्योंकि मुकान देखो बेसिकली साड़ी मातमदारी है उन्हें मुकान आसन कैम बरमाने का दस्ता है तुलंबे वाला दस्ता है इलाके के पिंड गाजियाबाद ताबूत लेके आते मुर्शिदाबाद का दस्ता है नासिर नगर है दौराबाद है सारे मातमी हल्के हो सन मातमदारी हो सी एक्चुअल साड़ी बनती मजलिस मातमदारी तो बाहर है लेकिन बाखुदा अलमा के दरम्यान खलोता बावजू खलोता मैं सिर्फ इलाके के शरफा ज़ाकिरीन वास्ते ताकि मुकाना दे आंदे तक ये बंदे जिहड़े आंदे खाली कोई ना जावे अपनी ड्यूटी दे बाकी जितना मेरे को हो सकता है मैं हर दे हाथ बन के नौकरी करेदा लंगर पानी जो किसी को जरूरत हो मेरा गिरबान फल के ले सकता है क्योंकि तुम मेरे नहीं तुम आज पाकां दे मेहमान हो तो इस जनाजे वास्ते सिर्फ असा तुसा नहीं आए कोई जन्नतुल बकी छोड़ के आंदा है कोई शाम में चो आंदा है कोई करबला चो आंदा है क्योंकि चाचा जी जनाजे वारसा नाल सोने लगदे जनाजे वारसा नाल सोने लगदे इस जनाजे वास्ते कोई किथों आंदा है क्यों ना आवे ए औखे वक्त चुनांदे जनाजे चवेंदी रही बड़े मुश्किल वक्त चुनांदे जनाजे चवेंदी रही आज सारे आसे अपनी दुआई दिल च रखो और गुजारिश ही है कि मुकान दे आंदे तक जेड़े 2-4 बिरा पढ़ सकते हैं मुनासिब वक्त हाज़री दियो मैं किसी ना आना ना रुके ना अपने वक्त पढ़ो ताकि जेड़े ज़्यादा तो ज़्यादा पढ़ सकते हैं पढ़ लेवन कोई एक अद्धा बंदा गुंजाइश होवे वक्त की क्योंकि अगू पछ पूरी रात बंदे बांधे नहीं मातमदारी तो बाद मेरे से नीचे की मातमदारी तो बाद क्योंकि ताबूत होता है इमाम सज्जाद दा पहले एक बंदा इमाम सज्जाद पढ़े फिर दुआ पाक बीबी फिज़ा दा ताबूत बरामद करा मैं इस मेरी कोशिश ये होती है कि इलाके वाले जो शरफान पहले पढ़ ठीक है ना मुनासिब वक्त नियाज़ जाफरी साहब मौलाना के ज़माने तासीर बख्शे ये इलाके सिर्फ यह गल होती बाहर सारे ज़ाकिर मैनू पता है असा जानते हैं बाहर मौला हर मुश्ता ता करे बाहर लोग इलाके वाले दी इवें कदर करें जिवें असा बाहर वाले दी इज्जत करें ठीक है ना इन्होंने सुनो ये समझ के ज़िक्र समझ के सुनया करो ज़ाकिरां दे आदी ना बनो वक्त इमाम दा ज़हूर करीब है ये बैठा है वो कदशा बैठा है जेड़े बंदे पढ़ सकते हैं मेरी कोशिश है पढ़ लेवन लेकिन इको एहसान करे सन जो ही मुकान आवे क्योंकि जनाजा उस गरीब दा जेड़ा 40 साल रात रहा है तो जनाजे नूं रोकना नहीं चाहिए जनाजे नूं इंतजार नहीं कराना चाहिए ठीक है ना जो ही हमसी मैं इशारा करे सा उठा ही मजलिस कुर्बाश और मातमदारी तो बाद दोबारा मजलिस होसी जेड़े पढ़ सकते हो अपने वक्त नारे तकबीर अल्लाहु अकबर नारे रिसालत नारे हैदरी दुआ है शायर आले मोहम्मद सैयद मदर इमाम बुखारी ने सफेदा बिछाया हर चक्कर जा हुसैन बादशाह जख्मी इतने हुसैन बादशाह की जन्नत के चाहे बैठो जो दिल्ली मकासद लाए को हुसैन ने पूरी करके भेजे जाकरी दावा है कोई ना गदा करना है उस दरवाजे पे जिस हुसैन राजपाल पाक कमाल लाजवाल की जुत्ती दे विच रिज़्क मौजूद उस हुसैन ने नौकर हैं और हाज़रियां मेरे बाद मेरे मुख्तर मौलाना मदा खान बैठन हुसैन बोले तो फिर किताबे वही को अपना मया बना दे और तेरे जिंदगी करे जेड़े मावा दी झोलियां दा जिक्र आले मोहम्मद सुनने लगे मौला पाक जवानियां नसीब करे ते मां प्यो नसीब होवा
حسین بولے تو پھر کتاب وحی کو اپنا بیاں بنا دے، حسین چاہے تو اپنے گھر کی کنیز فضا کو ماں بنا دے، حسین سوچے تو 80 سالہ حبیب کو بھی جوان بنا دے، حسین چاہے جدھر بھی چاہے جہاں بنا دے، حسین کے دل کی گر ہو مرضی تو لوح پہ لکھے کو مات دے دے، ارے جسے محمد نہ ایک بخشے حسین چاہے تو ساتھ دے دے۔ میری سین جناب فضا انہاں دیا شہادت ہے، ساڑی سین سلام اللہ علیہ، یہ میری سین جناب فضا دائیے تو انہوں اللہ جمالہ نے یہ جڑے عرش فرش دے مالک ہے، ساڑی سین ہے اور علیہ السلام ہے۔ جب حسین بادشاہ دے نماز ستے، جناب زین العابدین جے کو ڈاڈی ستے، باقر جے کو ڈاڈی ستے، وہ ساڑی سین ہے۔ اس میری سین یہ نواز اسلی شاہی مولا سیاحت کلی عطا فرماوی، میری سین جناب فضا دے کول مدینے دیا عورتاں آئیاں، انہاں کے سوال کی تا 1.5 منٹ دی گال تے تو قصیدہ تے میں تھوڑا جا ان بھی پھلتا ہی میں نے کوئی غریب کرے نہ تے نواں جا کے نہ دعا کرو تے مولا تھا میں چھاڑ جلدی اچھا تو میری سین دے کول مدینے دیا عورتاں کچھیاں ہو کے آئیاں، میری سین جناب فضا دے پاسے دیکھ کیا دیا تیرا نام میمونہ ہے تو حبش کی شہزادی ہمیں تے آکے سادات دے برتن دھوتے ہیں، انہاں دے بالاں دیا چوٹیاں دھوائیاں نہیں، بہاریاں دیتیاں نہیں، تینوں ملیا کیا ہے؟ میری سین جی گل کی تھی میں قصیدہ سنا مانا تو سب آواز بلند سلوات بی ادی دردی خاطر چھڑیاں عشایاں میں آپ ہیں، درد خاطر چھڑیاں عشایاں میں آپ ہیں، جتنا ملنا دیا سوچنا ملنا چھوڑ عشایاں میں آپ ہیں، درد خاطر چھڑیاں عشایاں میں آپ سلام اللہ علیہ، درد خاطر چھڑیاں عشایاں میں آپ ہمیشہ تو فضائل آل محمد مسائب آل محمد نصیب ہو۔ میری سین جناب فضا نام میمونہ شہزادی، میری سین کو عورتاں آئیاں تنزیہ آئیاں عورتاں مدینے دیا، تو نہ کیا کیا تو جو شہزادیاں میں تو جو ملکہ ہمیں تیار کے مدینے والے شہزادی نوکری کی تھی، تین وجہ کیا ملیا ہے، تین کو مقام کیا ملیا ہے؟ میری بات سین نہ عورتاں دے پاس
دے کیا دیے اندر دی خاطر چھٹیاں شائیاں میرا پہ اندر دی خاطر چھٹیاں شائیاں میرا پہ اندر دی خاطر چھٹیاں شائیاں میرا پہ کائنات بکھرا رتبہ ملیا وہ کیڑا ہے میری سین جناب فضا انہا عورتاں دے پاس سے لے کیا دیئے جڑا میں نو کائنات بکھرا رتبہ ملیا ہے تو آتو دساواں تو آتی حیران کی بات ویسی میری پاک سین انہا عورتاں دے پاس سے لے کے پر فرمائیں دے میں دار انعام ملیا ہے انہا مدینہ علیہ سیدہ نے طرف میری سین جناب فضا ان عورتوں دے پاس سے دیکھ کے پر فرمائیں دے میں دار حسنین شریفین نمائد تہرہ بی زکیہ تہرہ او میری مخدومہ سین حسنین نما انہا عورتہ چھڑ ساتھ صحیح تے کو مقام کیا ملیا ہے تے کو رتبہ کیا ملیا ہے میری پاک سین جناب فضا سلام اللہ علیہ انہا دے پاس دیکھ کے پر فرمائیں دیں احمال کی کیا ملیا تک مقام کیا ملیا تو جو گھر دے وچ دائی بن کے دائی دا لفظی معنی پالنے والے تو جو اس مقام کے آئی ہیں نوکرانی دائی بن کے تک عزت کیا ملی ہے تک لج پالا تک عزت کیا رہتی میرے پاک سین مخدومہ سین جناب فضا انہوں نے پاس سے دیکھ کے پر فرمائیں دیں اے مالک کی شمر کمینے دا تے میرے پاک سجاد امام خیمے دے وچ بیٹھے ہیں تے جناب سجاد دے کرنا تے آواز پئی غیر بدیاں دی تے حسین دے پاک دے وارث بہت دیاں کھی جو خون شروع ہو گیا اس
حسین بادشاہ دے پوت کی شہادت تے پاک حسین دی مولا پیر مدن عباس عمر شاہ رنگلا دے اکبر دا بابا دے پترا دی جوانی زندگی دراز فرماوے التماس سے دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لے ولی کن حجت دن اللہ صلواتک علیہ وعلیہ طاہرین فی علیہ صلوات من سعد لیل والنہار ولی وحفظ وقائد دلیل وین حتی تسکنہ والزکاة ونتمتع فی عطیہ یا رب محمد وعلی محمد چودہ کا خالق بانیان میں سفیدہ بچھائی ذاکرین کا پڑھیا میں حکیم دل بٹھی تمام مومنین کا اس پاک ذکر چل کے آیا میرا کریم خالق اپنی بات لائی منظور تھا میرا کریم اللہ اس خاندان دے سادات دے جتنے مرحوم کی دے میرا مالک انہوں نے جوار رحمت دے جا مالک اللہ مومنین دے جتنے مرحوم ہیں انہوں نے صغیرہ کبیرہ کریم اللہ جنہیں جولیاں سکھدیاں اور سائن دی اگلی جولی دا واسطے جن دے پوتر دیاں قبرہ ڈھیر پڑی واسے مڑ کر دیتا میرا مالک حیات دیا کریم اللہ جو مومن بیمار ہے
پاک حسین بھی 4 سال کی گھٹڑی دی ہے تکلیف ہونا واسطہ میرا مالک انہوں نے شفا کا ملا دیا 12.5 وارث پہ جو گئی تبدیل سانو اس قابل بنا جو سائیں کی زیارت کر رہا ہے تمام دعائیں دی قبولیت واسطے بواز بلند سلوات مڈ بخت دی ریس کرندے ہیں کل جنت دے رضوانے او ذاکر ہی نہیں جڑا وقت شناس مڈ بخت دی ریس کرندے ہیں کہا کہ جناب سلیمان سائن فضل مخاطب ہو گیا دے پہن مڈ بخت دی ریس کرندے ہیں کل جنت دے رضوانے دربان میں اس در پاک دہاں جتھے اتریا پاک قرآن دربان میں اس در پاک دہاں جتھے اتریا پاک قرآن سلیمان آدھا حیران میں بالا مانگو اجا سمجھ دیئے مڈا شانے فرمان بطول دے بابے دا ساڑی آل وچو سلیمان سین فضل مسکرا کیا دی سلیمان میرا دربان ریوں در پاکاتے تیرے کان مقرر رہاتے دربان ریوں در پاکاتے تیرے کان مقرر رہاتے سین فضل دی اس حد دے اندروں میں بے حد ہاں اس حد دے اندروں میں بے حد ہاں تے قریب تھیاں بے حد سین فضل دی تو اپنا مڈا رتبہ تول گنے کرے حصہ دعا دے میری ایک زیارت تہرا دی تیری ہر منزل تو آدھے آئی 2 جنازن سیدہ نے کہا ایک غیرت اللہ تیرا میرا وہ امام ہے جدہ فراز امامت آیا نا بادشاہ کو بابا جی دعا لبن واسطہ جدہ منصب امامت آیا نا بادشاہ کو جیڑی پہلی شام مولا دیا یہ انہوں شام غریب آدھا منصب امامت جدہ سمجھ لے انہوں شام غریب آدھا کہ دوئی ایک دے مقروض ہیں سیاد کیوں الیاس شاہدہ جو انہیں ڈیرے اندر بابا جی بھئی مولا پاس تا وفا کی تھی کیوں جو علی دا پوترا براہ ہے اس وفا کی تھی تے وفا تو اس دیئے نا جڑی حبس چھوڑ کے آئی ہے یا بس نہیں بیٹھا ہو جاتا ہے بیٹھا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ سچیدہ ودا اسے میں ممبر چھوڑ دے سا 28 صفحات پاک نبی دی سچی تے ہکا دھی دی چھوڑی نبیان دے سلطان دا سار سین فضا بولا یہ نبیان دے سلطان دی آوازان دی فضا دی ایمان کیا مگدی ہے رنی ہے میری سین رو کیا دی زندگی دے نبیان دے سلطان دی آوازان دی زندگی نو کیا کرے دی قدمت دی اتنا کیا دی ایمان سونے
سلطان فضا سین دی اکھینان گئی سامن دے بدلان قدمت یاترا کیا دی آج کتنی رات دو میں بھیڑ بھیڑا تے بائے حال وڈے دن سارے اے جوادی آ گیا دس میں بھی روڑ ہو سی کے دیا شام بزارے اے جو شام فرمان ہو سے بین جادا تے اٹھے لوگوں سے نا بہت سارے بیا طاقت یزید دے سامنے کھڑ کے بڑی بھیڑ دے سے التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حوض ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم و حافظا و قیدا و ناصرا و دلیلا و علم حتی تسکنا ورزا طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد و جل فرج آل محمد کریم اللہ ذکر پاک نو مجلس ازانو ماتمداری نو اپنی بارگاہ منظور فرما کریم اللہ مانیان دے رزق مالج برکت عطا فرما کریم اللہ برادرم سید مظہر اقرار بخاری صاحب دے پترہ دی زندگی دراز فرما مالک اللہ اس ذکر دا صدقہ اس بستی تے اپنیاں رحمتہ دا نزول فرما اس علاقے چو اس بستی چو جتنے مرحومین مومنین مومنات ادارے فانی چھوڑ گئے درجات بلند فرما بالخصوص بارگاہ جتنے سادات مدفن اعلیٰ علین جگہ عطا فرما مالک اللہ ساڑھے وقت امام زمان علیہ السلام دا جل ظہور پر نور فرما دعا دی قبولیت واسطے صلوات اللہم صلی اللہ محمد و آلِ محمد توڑی چون جڑا محبوب دا سوزی ہے وہ بیٹھے رہن باقی دیا دے کہ سارے سوزی عزیز تو سائیں دے آؤ ایتے سامنے آ جاؤ تو سائیں محلہ کے آ جاؤ جوان ہو ضعیف مستسلال ہے وہ نہ حلیں لیکن نوجوان اتھے کے آ جاؤ اجازت ہے پڑھ رہی محبوب تیری بھی اجازت ہے میں دید کی تھی جہان اندر نظر نہیں آیا جواب فضا زندگیوں میں دید کی تھی جہان اندر نظر نہیں آیا جواب فضا کہ آل احمد دی معرفت دی عظیم طرح کتاب فضا اور وفاد جاگوچ دو ہستیاں نے نظیر اپنی مثال ہے اپنی رجال وچوں جناب غازی نساء دے وچوں جناب فضا اللہ پاک تو ہم سلامت رکھے ایک ربائی میں اور پڑھنا چاہنا چوتھے امام سید الساجدین زین العابدین سید الساجدین کی میں نے سید الساجدین سجدہ کرن والے دا سردار اللہ اکبر سجدہ کرن والے دا سردار بٹھو شادی اور پچھو گھرانہ ویکھو کیسا پنجتن پاک دا گھرانہ ہے پنجتن پاک نبی اندر سلطان نبی مولا علی مشکل کشا جناب سیدہ بطول آنکھیں اس مستور کو جاندہ ہے جس دی پوری زندگی دا ایک لمحہ بھی اللہ دی عبادت دے بغیر نہ گزریا ہو ایسے محاورج سید الساجدین لقب پاونا چاچا جی بہت اوکھر اور میرے مولا دا ایک اور لقب ہے زین العابدین کی میں نا عبادت کرن والیاں دی زینت اللہ اکبر تو سجدے سنو عبادت کرن والیاں دی زینت نبیہ دا سلطان نبی عبادت گزار موجود ہے خالق کائنات لو محبوب جعفری آکھنا پہ جاندہ ہے میرا حبیب عبادت تھوڑی کیتی کر تیرے پہلا تے برم ہوندن میں اللہ نو تکلیف ہوگی اور سرکار حسین جیسا عبادت گزار تو سید الساجدین زین العابدین میرے مولا دا ایک
لقب ہے مشہور لقب ہے جس کو جڑا ہے سجاد، جس کے بارے علماء لکھ دیں کہ سرکار جدوں بھی کوئی احسن عمل کوئی اچھا عمل کرے نا خالق کے کائنات دا سجدہ کرے نا، ہاں کسی غریب دی مدد کرے نا اللہ دا سجدہ، یتیم دے سر تے دست شفقت رکھے نا اللہ دا سجدہ، دو مسلمانوں کے درمیان سلو کرامنا خالق کے کائنات دا سجدہ۔ آؤ 4 سطرہ میں پڑھ دیا انصاف تو سا کرنا ہے، وہ اس طرح سے رکھتے تھے جبی سجدے میں، تو ہٹے اور میرے چوتھے امام وہ اس طرح سے رکھتے تھے جبی سجدے میں، ان کے قدموں میں جبی دین کی جھک جاتی تھے، اور ایسے قیدی کی عبادت پہ عبادت بھی نثار جس کی زنجیر سے آواز اذان آتی تھی، جس کی زنجیر سے آواز اذان آتی تھی۔ موضوع نہیں پڑھنا، قصیدہ کی تلاوت کرنا چاہنا وہ میرا مصائب ہو جاسی، وہ فضائل ہو جاسی، پڑھ رہی ہے۔ قصیدے دا موضوع ہے کہ جس دا کوئی نہیں اس دا حسین ہے، اور قصیدہ لکھا رہا ہے شاعر دا دعویٰ ہے میرا نہیں، وہ دے کہ جدوں بھی یہ قصیدہ پڑھیا جاوے کوئی ایک دعا دل چ رکھی جاوے، دعا مستجاب نہ ہوئے میرا آنکھ گریبان پکڑ، دعا اپنی کوئی دل چ رکھنی ہے، شاعر دا دعویٰ ہے۔ ذاکر علی محمد چودھری اجاز حسین جنوی صاحب پڑھیے۔ مسکینہ دے دنیا اندر اللہ وانگوں سندا حسین جیویں خدا تے سرور پھردن بالکل اویں پھردا حسین۔ یا علی تو بڑا اچھا کیا نعرہ حیدری، باقی جناب بڑا مٹھا، چلو جس نے کہا ہے جھوم کے نعرہ حیدری اس نے ہے پوری بزم کا ایمان پڑھ لیا، اور عارف جواب میں جس نے کہا یا علی اس نے ہے ایک ہی سانس میں قرآن پڑھ لیا۔ مسکینہ دے دنیا اندر اللہ وانگوں سندا حسین جیویں خدا تے سرور پھردن بالکل اویں پھردا حسین۔ دعویٰ کیتا ہے سرکار حسین اللہ تے نبی دیوان پھردن طاقت رکھ دیں۔ مٹھو شاہ جی کوئی دعویٰ بغیر دلیل ثبوت دے مکمل نہیں ہوتا، آج دے ذکر دلیل پیش کرنا چاہنا میرا مرشد حسین کیویں پھردن کیویں طاقت رکھ دیں۔ سات بچڑے بخشے راہب کو اللہ دی قسم اس دی تو غربات ہاتھ رکھدا حسین خالی جھولی بھردا حسین لوح محفوظ دی تختی اتے سب دے بچڑے لکھدا حسین۔ بسم اللہ سب دے بچڑے لکھدا حسین، رومن دی رات حسین دی عظمت سنائیے، آؤ حسین دی غربت سناوا، او ویلا یاد آویندا ہے جدو کربلا دا میدان آئی دا محرم دا ڈی آئی، آقا حسین ٹپائے کربلا تے بے کے آدھے آئے لوگو میں غریب ہاں، ہائے بس سچے کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے، شریف زادہ رو حسین زادہ غریب تا کوئی نائی، سارے جان دے ہو حسین تا امیران دا امیر آئی، ماں کنگھی دے ویا ہکوال ترٹ پویا بی بی سارا سارا ڈی رویا، حسین تا مہر نبوت دا سوار آئی، حسین دا درزی تا جبرائیل بر کے آیا آئی، غریب کی میں ہویا ہے آؤ حسین دی غربت سوا، انج شابیر تے غربت چھائی کربلا شک بردی چھائی، چن قاسم دے ٹکڑے
ہاتھ نال قبر بندا حسین پترا دے لاش چا کے میرا امام غریب ہویا جس دا لاشا بڑا اوکھا چایا ہے او علی اکبر محبوب جعفری میں پتر دے کول آیا ہے میں پڑھ چھوڑا ہے تو سا سن چھوڑا ہے پتہ تو اس غریب پیون ہوئے جڑا ٹور کے نہیں آیا گھوڑے تے چڑھ کے نہیں آیا علماء لکھ دے امام کونیاں تے زانواں دے باہر آیا علی اکبر دا سر جھولی وچ پا کے لاندی واسطے بوسا دے کے سید رو کے آدھا ہے وقت تیری شادی دائی تیرے مرن دے موسم نائی پتر جوان دی لاش تے بہ کے ہولے ہولے آدھا حسین نور اکھیں دا گم جو تھے آئے جا جا تے ودا جھڑدا حسین بسم اللہ پترا دے لاش چا کے حسین غریب ہویا حسین دے دو ہور پتر حسین دے پتر آکھا یا بھین دے پتر آکھا کربلا تو 9 میل دور منزین چھوڑیے حقل مار کے آدھے ماما اسا اللہ دے پائے امام تلیہ ٹیک کے اٹھائے میدان دو ٹرائے بہن نے بھلا دا دامن چھت پایا ہے حسین میر کن تیاری اما دی جائی تیڑے پتر جھڑ پہن لاشے گھنانا اس میں بھلا دے گل وچ بائی پاک داڑی تے بوسا دے کے میری سین رو کے آدھی ہے صدقہ ہے او تیڑا ویرن جت جھڑ پہنے ات سام ویسے بہنا کھینا وج میدانے کوئی تکلیف نہ اٹھا حسین ایک لحظ تیری زندگی دایت بہن کو رج گل چبوا حسین بسم اللہ ماتم قبول ہوئی آخری غربت التماس دعا قتل دے ویلے مقتول کوئی جڑا بھی غریب ہوئے قاتل دی کوشش ہوندی ہے مینوں مقتول دا کوئی رشتہ دار نہ ویکھ جس ویلے ظالم تیرا ضربہ چلیندا رہیا کون ویکھن والا ہے رائے قدم تے دھیرے دھیرے ستر قدم تے بھن کھڑی رہی آہدا ہے نا باہر آوے تیرے منت کردا حسین دین دے خاطر کھنڈے خجر نال ویکھو کیویں کسدا حسین صلوات کو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سب میرے دعا ہے خالق کائنات بخار صاحب وہ رزق عطا کرے جس کے لیے محنت بلال ہے جتنے سادات و مومنین شیعہ سنی تشریف فرما ماں حسین دی چل سارے روپے کمینے دا محتاج نہ کرے جتنے مرحومین بخار صاحب دے اس خاندان دے لا کرنا خالق کائنات پاک سین حجہ دے سفید والا دے صدقہ مالک سارے دے درجات کریم کربلا سادات دی نگری محبات دی شاہ رکھے خالق کائنات بخار صاحب نال بھیراما پترا ریزہ دے زمین اور آسمان دے دکھاتا محفوظ رکھے ماں حسین دی اس ملنات دے جیلے چوتھے امام دی غربت غرومن ہے مالک دوانو اپنے اگمہ تو محفوظ رکھے جس بادشاہ دیا شہادت ہے تو سارے سید کٹھے ہو گئے پینے والے شاہی مولا حقیقی مولا شفا دے بھی یہ در باقی ہوئے نا 18 سال جناب سجاد بیک کیا دینا ہے باقی بچڑا 3 سیرے پہاں بھائی امام جدہ گل سننے پہ ہوئی جو 3 سیرے
پیو دے قدمہ تے ہاتھ لا کے آدھا ہے بابا جی میں سیرے پاما تیری رات رک دی آواز آدھا نہیں بابا نہیں باکر بچلا تم سیرے پاما رات نہیں رک دی باکر بچلا تو نہیں جاندہ میں پھوپ میں در لے ہر شہر اس گالیا میری ہر شہر مقتل آئے میں پھوپ میں کدی اس بازار سر میں بچھا میری رات نہیں رک سکتی تو باکر بچلا رات میری اس وجہ سے نہیں رک دی میں باب حسین رونا دا حق ادا نہیں کر سکتا اس بادشاہ کی باپ حسین کی ساری شہادت ہے دادی کے پوترے دی آئے اللہ شہادت ہے آخری بندے پرسن اسے تھوڑا جا دکھ اور بادشاہ دا ایک کوئی دکھ اس خاندان دا ہے اجازت سارے رل کے اپنے وقت دی نماز ادا جنام عمر ونیا مدے مفت لواہ خاک کربل دی جنام عمر ونیا مدے مفت لواہ خاک کربل دی یہ ہوتا ہی بہانہ ہے خدا کو ہوں دکھانا آواز رہو زندہ و سلامت رہو آسو صاحب یہ رسالی ہے قطع لکھنے تو ہے یہ اگر وہ پاڑے صحت نے وچ کرتا آ گیا میرے علاقے کے شریف ہو تو سن اپنے بسترے تے وانی کے روسو حسین کی بندہ آسو صاحب لکھتے ہیں انیسہ سے لکھی جو زمین تے آسمان جھڑوائے زمین تے آسمان جھڑوائے مقام تے لا مقام جھڑوائے مقام تے لا مقام جھڑوائے او خدا تو ڈر خدا تو ڈر ای کچھوک پہ چاہتے حسین جھڑوائے قرآن جھڑوائے بس دے رہو ہے بھٹی صاحب ایک جملہ لکھ گیا ہے بخاری صاحب جی جی جو بہنی دے کیتے لگیاں کناتاں خریدیاں بہنی دے کیتے لگیاں کناتاں خریدیاں شریفوں چھپ کرتے بیٹی تے بھائی گئیاں پھیڑی شبیر ایک مہمان بولنا بین کرنا بین تے بجا دینا بندہ حسین دین تو سوکالت ہے بین بھرا دینا اتیاؤ کی آئی میرے وطن میں شریف ہو جدا میری شہن بھرا دے کپے و گل دے موسانی جائے بھائی آپ کتیر تے پتھر ہٹائے کہ بین بزرگ لے کے چل گئے بین حسین دے پاس ہے بھی بٹھائے ٹھڈا سا اگر یاس کہ کیڑا بین کی چاس
भेज कर बरदे में भैनी गाल के तन खींच भिड़ाए मेरी अम्मा दी जाई वो तेरा मैं तू वाद नुकसान है मेरा हिस्सा बच जाए दुनिया ते तेरी नसाल दा खत्म है हुसैन मनवा सजना मुंदे भाईजान सारी मस्तूरा अपने अपने लगते थी लाश पे चल गई इमाम हुसैन अलैहिस्सलाम दी मेरा दिलाज के नाल विदा करके अकबर दिलाज ते आई जिसनु 18 मुर्गियां पाले मेरे सैन उस दिलाज ते आई मेरे सैन पुत दिलाज ते बांधी बांधी बह गई अली दिया धी भाईजान अकबर दे सीने ते हाथ रखे है रो के कुछ बैठी आ दिए ओ उठी जाने अकबर सारा वेख तसे तेरी लाश ते के आई खड़िया ये देवर है तेरी शादी दे बिस्मिल्लाह पढ़ के पई खड़िया नबियन दे सुल्तान फिजा सैन दी अखी नाल गई सामण दे बदलान कदमत यात्रा कदी आज कितनी रात दोवें भेड़ भिरा ते बाय हाल वडे दिन सारे ए जवादी आ गया दस में भी रोड होसी के दिया शाम बाजारे ए जो शाम फरमान से दुआ बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा कुल वलियकल हुज्जत इब्नुल हसन अलैहिस्सलाम सलावतुका अलैहि व अला अबैहि फी हाज़ि साअत व फी कुल्लि साअत मिन साअतिल लैल व नहार वलियम व हाफ़िज़म व क़ैदम व नासिरम व दलीलम व अलन हत्ता तुस्किना व ज़कतवन व तुमत्तिअहु फ़ीहा तवीला या रब्बा मोहम्मद व आले मोहम्मद व जल फरज आले मोहम्मद करीम अल्लाह ज़िक्र पाक नू मजलिस अज़ानू मातमदारी नू अपनी बारगाह च मंजूर फरमा करीम अल्लाह मालियां दे रिज़्क़ च माल च बरकत अता फरमा करीम अल्लाह बिरादर सैयद मज़हर इकरार बुखारी साहब दे पुत्रा दी जिंदगी दराज फरमा मालिक अल्लाह इस ज़िक्र दा सदका इस बस्ती ते अपनियां रहमतां दा नज़ूल फरमा इस इलाके चू इस बस्ती चू जितने मरहूमीन मोमिनीन मोमिनात इदारे फानी छोड़ गए दर्जात बुलंद फरमा बिलखसूस बारगाह जितने सादात मदफन आला इलीन जगह अता फरमा मालिक अल्लाह साढ़े वक्त इमाम इमाम ज़मान इस्लाम दा जल ज़हूर पर नूर फरमा दुआ दी कबूलियत वास्ते सलावत अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मोहम्मद थोड़े चू जड़ा महबूब दा सोजी है वो बैठे रहन बाकी दे आले के सारे सोजी अजीज तुसाई दे आओ इतने सामने आ जाओ तुसाई मैं ला के आ जाओ जवान ज़ईफ मुस्तस्लाल है वो ना हले लेकिन नौजवान इतने के आ जाओ इजाज़त है पढ़ ली महबूब तेरी भी इजाज़त है मैं दीद की थी जहान अंदर
نظر نہیں آیا جواب فضا زندگیوں میں دید کی تھی جہان اندر نظر نہیں آیا جواب فضا کہ آل احمد دی معرفت دی عظیم طرح کتاب فضا اور وفاد جگ وچ دو ہستیاں نے نظیر اپنی مثال ہے اپنی رجال وچوں جناب غازی نساء دے وچوں جناب فضا اللہ پاک تو ہم سلامت رکھے ایک ربائی میں اور پڑھنا چاہنا چوتھے امام سید الساجدین زین العابدین سید الساجدین کی میں نے سید الساجدین سجدہ کرن والے دا سردار اللہ اکبر سجدہ کرن والے دا سردار مٹھو شاہ جی اور پچھو گھرانہ ویکھو کیسا پنجتن پاک دا گھرانہ ہے پنجتن پاک نبی اندر سلطان نبی مولا علی مشکل کشا جناب سیدہ بطول آکھے اس مستور کو جاندہ ہے جس دی پوری زندگی دا ایک لمحہ بھی اللہ دی عبادت دے بغیر نہ گزریا ہو ایسے ماحول سید الساجدین لقب پاونا چاچا جی بہت اوکھا اور میرے مولا دا ایک اور لقب ہے زین العابدین کی میں نا عبادت کرن والیاں دی زینت اللہ اکبر تو سجدے سنو عبادت کرن والیاں دی زینت نبیہ دا سلطان نبی عبادت گزار موجود ہے خالق کے کائنات لو محبوب جعفری آکھنا پہ جاندہ ہے میرا حبیب عبادت تھوڑی کیتی کر تیرے پیرہ تے ورم ہوندن میں اللہ نو تکلیف ہوگی اور سرکار حسین جیسا عبادت گزار تو سید الساجدین زین العابدین میرے مولانا ایک لقب ہے مشہور لقب ہے جس تو جڑا ہے سجاد جس کے بارے علماء لکھ دیں کہ سرکار جدوں بھی کوئی احسن عمل کوئی اچھا عمل کرنا خالق کے کائنات دا سجدہ کرنا ہاں کسی غریب دی مدد کرنا اللہ دا سجدہ یتیم دے سر تے دست شفقت رکھنا اللہ دا سجدہ دو مسلمانوں کے درمیان سلو کرامنا خالق کی کائنات دا سجدہ آؤ 4:17 میں پڑھ دیا انصاف تو سا کرنا ہے وہ اس طرح سے رکھتے تھے جبی سجدے میں تو ہٹے اور میرے چوتھے امام وہ اس طرح سے رکھتے تھے جبی سجدے میں ان کے قدموں میں جبی دین کی جھک جاتی تھے اور ایسے قیدی کی عبادت پہ عبادت بھی نثار جس کی زنجیر سے آوازیں اذان آتی تھی جس کی زنجیر سے آوازیں اذان آتی تھی موضوع نہیں پڑھنا قصیدہ کی تلاوت کرنا چاہنا وہ میرا مصائب ہو جاسی وہ فضائل ہو جاسی پڑھ رہی ہے قصیدہ دا موضوع ہے کہ جس دا کوئی نہیں اس دا حسین ہے اور قصیدہ لکھا رہا ہے شاعر دا دعویٰ ہے میرا نہیں وہ دے کہ جدوں بھی یہ قصیدہ پڑھیا جاوے کوئی ایک دعا دل چ رکھی جاوے دعا مستجاب نہ ہوئے میرا آنکھ گریبان پکڑ دعا اپنی کوئی دل چ رکھنی ہے شاعر دا دعویٰ ہے ذاکر علی محمد چودھری اجاز حسین جنوی صاحب پڑھیے مسکینہ دے دنیا اندر اللہ وانگوں سندہ حسین جی میں خدا تے سرور پھردن بالکل اومیں پھردہ حسین جالی تو بڑا اچھا کیا نعرہ حیدری باقی جناب بڑا مٹھا چلو جس نے کہا ہے جھوم کے نعرہ حیدری اس نے ہے پوری بزم کا ایمان پڑھ لیا اور عارف جواب میں جس نے کہا یا علی اس نے ہے ایک ہی سانس میں قرآن پڑھ لیا مسکینہ دے دنیا اندر اللہ وانگوں سندہ حسین جی میں خدا تے سرور پھردن بالکل اومیں پھردہ حسین
کیتا ہے سرکار حسین اللہ تے نبی دیوان پر دین طاقت رکھ دین مٹھو شاہ جی کوئی دعویٰ بغیر دلیل ثبوت دے مکمل نہیں ہوتا آج دے ذکر دلیل پیش کرنا چاہنا میرا مرشد حسین کیویں پھر دین کیویں طاقت رکھ دین سات بچڑے بخشے راہب کو اللہ دی قسم اس دی تو غربات ہاتھ رکھدا حسین خالی جھولی بھردا حسین لوح محفوظ دی تختی اتے سب دے بچڑے لکھدا حسین بسم اللہ سب دے بچڑے لکھدا حسین رومن دی رات حسین دی عظمت سنائیے آؤ حسین دی غربت سناوا او ویلا یاد آویندا ہے جدو کربلا دا میدان آئی دا محرم دا ڈی آئی آقا حسین ٹپا کربلا تے بے کے آدیا ہے لوگو میں غریب ہائے بس سچے کوئی ہے جڑا میں غریب دی مدد کرے شریف دادا رو حسین زادہ غریب تا کوئی نائی سارے جن دے ہو حسین تا امیران دا امیر آئی ماں کنگھی دے ویا ہکوال ترٹ پویا بی بی سارا سارا ڈی رویا حسین تا مہر نبوت دا سوار آئی حسین دا درزی تا جبرائیل بڑھ کے آیا آئی غریب کی میں ہویا ہے آؤ حسین دی غربت سوا انشاء بیرتے غربت چھائی کربلا شک بردی چائی چن قاسم دے ٹکڑے ٹکڑے پھلا وانگو چڑدا حسین چھ ماہ دے نازک بچڑے دی ہاتھ نال قبر حسین پترہ دلاشے چاہ کے میرا امام غریب ہویا جس دلاشہ بڑا اوکھا چاہیا ہے او علی اکبر محبوب جعفری میں پتر دے کول آیا ہے میں پڑھ چھوڑا ہے تو سا سن چھوڑا ہے پتہ تو اس غریب پیون ہوئے جڑا ٹور کے نہیں آیا گھوڑے تے چڑھ کے نہیں آیا علماء لکھ دے امام کوڑیاں تے زانوہ دے بھار آیا علی اکبر دا سر جھولی گج پاک لاندی واسطے بوسا دے کے سید رو کے آدھا ہے وقت تیڑی شادی دائی تیڑے مرن دے موسا منائی پتر جوان دی لاش تے بہ کے حولے حولے آدھا حسین نور اکھیندہ گم جو تھے آئے جا جاتے ودا جھڑدا حسین بسم اللہ پتران دلاش چاہ کے حسین غریب ہویا حسین دے دو ہور پتر حسین دے پتر رکھا یا بہن دے پتر رکھا کربلا تنوں میل دور منزین چھوڑیے حقل مار کے آدم ماما امام تلیہ ٹیک کے اٹھائے میدان دو ٹرائے بہن نے بھلا دامن چھت پایا ہے حسین میر کن تیاری اما دی جائی تیڑے پتر جھڑ پہن لاشے گھنانا اس میں بھلا دے گل وچ بائی پاک داڑی تے بوسا دے کے میری سین رو کے آدھی ہے صدقہ ہے او تیڑا ویرن جت جھڑ پہنے ات سامن ماتم قبول ہوئی آخری غربت التماس دعا قتل دے ویلے مقتول کوئی جنڈا بھی غریب ہوئے قاتل دی کوشش ہوندی ہے مینوں مقتول دا کوئی رشتہ دار نہ ویکھ جس ویلے
खदा है ना बाहर आवे तेरे मिन्नत करदा हुसैन दिन दे खातिर खुंडे खजर नाल वेखो किवें कुसदा हुसैन सलवात नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी सब मेरे दुआ है खालिक कायनात बुखार साहब को रिज़्क़ अता करे जिसके लिए मेहनत बिलाल जितने सादातों मुमिनीन शिया सुन्नी तशरीफ फरमा माँ हुसैन दी तो सारे रुपए कमीने का मोहताज न करे जितने मरहूमीन बुखार साहब दे इस खानदान दे दुआ करना खालिक कायनात पाक सैन फुज़ा दे सफ़ैद वाला दे सदका मालिक सारे दे दर्जात करीम करबला सादात दी नगरी में आबाद दिशा रखे खालिक कायनात बुखार साहब नाल बिरामा पुत्रा अजीज़ दे ज़मीन और आसमान दे दुखा तो महफूज रखे माँ हुसैन दी इस वेले रात दे जेड़े चौथे इमाम दी गुरबत गुरूवे नाल मालिक तुहानू अपने गमां तो महफूज रखे जिस बादशाह दी शहादत है ना तो सारे सैयद इकट्ठे हो गए पीने वाले शादी मौला खुदी करी मौला शफा दे भी जब बाकी होए ना 18 साल जनाब सज्जाद बेक्या दे ना बाकी बचड़ा तीन सेरे पवा भाई भाई माम जदा दस हुई ना तो नहीं तीन सेरे प्यो दे कदम ते हाथ ला के आदा है बाबा जी मैं सेरे पावा तेरी रात रुक दी वादा नहीं बाबा नहीं बाकर बचड़ा तेन सेरे पावा रात नहीं रुक दी बाकर बचड़ा तू नहीं जानदा माठुफ में दरल ले हर शहर च उसदा लिया मेरी हर शहर च मक्तल आए माठुफ में कदी उस बादा सर में मेरी रात नहीं रुक सकती तो बाकर बचड़ा रात मेरी इस वजह से भी नहीं रुकती बीच में मैं बाबर हुसैन रोना का हक अदा नहीं कर सकता उस बादशाह की पाक सैन की शहादत है दादी के पोतरे दी आज अल्लाह शहादत है आखिरी बंदे प्रश्न असा थोड़ा जा दुख और बादशाह का इनको दुख इस खानदान का ये इजाजत सारे रल के अपने वक्त की नमाज अदा करो जना ममल वजा मदे मुफ्ते लवा है खाक कर बल्दी जना ममल वजा मदे मुफ्ते लवा है खाक कर बल्दी ये होता हिक बहाना है खुदा को मुंह दिखाना आवाज जिंदा सलामत है आशी साहब इनका विशाली है कथा लेके तो है ये अगर वो पाड़े शहर ने वच कथा आ गया मेरे इलाके में शरीफो तो हम अपने बिस्तर ते वाली के रोसो हुसैन की बोलत आसिफ साहब लिखते हैं अनीसा सर की जो जमीन ते आसमान झड़पे जमीन ते आसमान झड़पे मकान ते ला मकान झड़पे मकान ते ला मकान झड़पे ओ खुदा तू डर ई कुछो पे जागन हुसैन झड़पाए कुरान झड़पाए बस दे रहो तो भट्टी साहब एक जुमला लिख गया हमारे साहब जी जी जो बानी दे कीते लगियां कनाता खरीदियां बानी दे कीते लगियां कनाता खरीदियां शरीफों चुप करते बेटी ते बाहर गई फिर शबीर
راضی نوکر آباد رہو علی دیاریہ دھیتے اس نے بھلا حسین دی محبت نبان پڑھا او دردال مومنہ جنہاں دا محتاج جمانا اس دیا دھیریں بازارہ چلول گئیاں دربارہ چلول گئیاں اکبر درچسا بابا جد عظیم تلتھائے مولا دی جد قسم ہے آن سے محمد دی ماں بڑی اوکھی آئی حسین دین تو سوکالت ہے بین بھرا دی لاج تے اوکھی آئی میرے وطن میں شریف ہو جدہ میری شہن بھرا دی کپے و گل تے موسیٰ نیتا ہے بھلے اوکھی تیر تے پتھر ہٹائے تے بین بزرگ لے کے چل گئے بین حسین دے پاس ہے بھی بٹھائے چھڑا سا بریاس تے کیڑا بین کیتا بی بی آدھی ہے اٹھی ویک دا سی جاگ موک گئی وہ اٹھی کریے ویر ملانے ساڑھا کیا بچی ہے کیا خارج تھے آئے بھیج کر بردے میں دنیا تے تیری نسال دا ختم ہے حسین منما سجانا رمندے بھائی جان ساری مستورہ اپنے اپنے لگتے ہیں لاش ہوتے چل گئی امام حسین علیہ السلام دی پھر بیرا دی لاش دنال ویدہ کر کے اکبر دی لاش تے آئی جس نے 18 مرگیاں سبالے میرے سین اس دی لاش تے آئی میری سین پوت دراج تے باندھی باندھی بہ گئی علی دیالیا دھی بھائی جان اکبر دے سینے تے ہاتھ رکھے آئے رو کے کچھ بیٹھی آ دیئے او